الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز میں سب پڑھئے صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ مصحابکہ یا سیدی یا حبیب اللہ صلاة و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت مخدوم المشائخ جناب صاحبزادہ پیر سید رحمت علی شاہ صاحب دامت و برکاتہ مولا علیہ زیب و زینت آستانہ علیہ عارف والا شریف انتہائی واجب القدر واجب الاحترام حضور محترم سادات کرام علماء کرام ناطقانہ شیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان الگرامی ذی احتشام حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم پنچا کو کاڑا دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا تمام انصاری برادران دا جناب حاجی غلام محمد انصاری صاحب صدیق نگر والے جناب حاجی غلام نبی انصاری صاحب حاجی عبدالغنی انصاری جناب حاجی محمد اسلم انصاری صاحب حاجی محمد ارشاد انصاری نقشبندی مجدی چراہی حاجی برادران صدیق نگر اور تمام انصاری برادران جنہاں نے ہر سال دی طرح بڑے تُس کو احتشام نل اس محفل مبارکہ دا انعقاد فرمایا میں نو اور آپ باب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دی ذکر پاک دا موقع میسر فرمایا دعا کہ رب تعالیٰ نبی پاک دی شب معراج شب میلاد اور ان حالاتاں دا صدقہ جڑیاں نبی پاک نے گارے سور تے گارے حراج گزاریاں اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے شاہ جی قبلہ اور حضرت علامہ مولانا
خطیب پاکستان علامہ حافظ محمد ناظم آسی صاحب تشریف فرمانے قرب و جوار تو آپ احبابی سفر کر کے تشریف لے آئے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات تے رب تعالیٰ سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ میرے کانے بار بار سارے ساتھی کہہ رہے سن کہ آسی صاحب تسی اوکاڑے نو بول گئے ہو، تو میں عرض کر رہا ساں بالکل نہیں بھولیا بھائی، میں میری مصروفیت زیادہ ہو گئی، کئی دن سفر چ گزر جان دن، کوشش ہوندی ہے کہ میں تمام شہرہ والے نو تقسیم کر کے ایک جیسا ٹائم دیواں، تو انشاءاللہ العزیز اوکاڑے 2-4 دن بعد پھر میں حاضر ہو رہے ہیں، پھر میں اپنے سیکٹری نو بھی آکھیا کہ تسی کوشش کریا کرو اوکاڑے والے نو ٹائم زیادہ دیا کرو، میری آئینہ نال بڑیاں یاداں وابستہ نے الحمدللہ علی ذالک۔ اللہ تبارک و تعالیٰ توڑے ذوق شوق نو عشق رسول نو انجی سلامت رکھے۔ اقبال نے فرماسی کہ بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے، تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے۔ اللہ کرے کہ عشق رسول دی اے آگ لگی رہے، اور شاہ جی میں نے فرما رہے سن میں دیکھ رہے ہیں کہ 3 گھنٹے گزر گئے نوجوان انجی کھڑے نے۔ یقین کرو تو انہوں بیخ کے شیطان کی طرح بیٹھ کے روندہ ضرور ہوئے گا کہ فیس بک، واٹس ایپ، انٹرنیٹ، کیبل اتنیاں ترشیاں دے کے ویکھیاں مصطفیٰ دے نوکران دا نشہ ہی نہیں پیا اتر دا، تو تساں شیطان دا مان توڑ کے رکھ دیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں جوانیاں نو ہمیشہ پاکیزہ اور بے داغ رکھے۔ اللہ تبارک و تعالیٰ سارے انہوں آج دی رات جاگنا ساڑھے واسطے سارے لئے ذریعہ نجات بناوے۔ حاج صاحب فرما رہے ہیں کہ شب برات آ گئی 2 دن دے بعد، تو آج شب برات ہوتے گفتگو کرو، فکر آخرت سانو سناؤ، تے نال کہہ رہے ہیں کہ معراج شریف دے متعلق چند دن قبل تو سے ایک نعت شریف پڑھی، وہ نعت شریف سنا دیو، تو پہلے نعت شریف پڑھ لئیے بھائی، جن جو اکاڑے والے سبحان اللہ کہندے نے والا اون جو کہہ کے دکھاؤ مہنو ماشاءاللہ۔ اج ماہی ساڈا معراج مناون چلے آئے، اج ماہی ساڈا شاتے معراج مناون چلے آئے، اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے۔ اللہ نے اپنی امت دے دکھ درد سناون چلے آئے، اللہ نے اپنی امت دے دکھ درد سناون چلے آئے، نال دید دے پیاسے عرشیاں نو دیدار کراون چلے آئے، اج ماہی ساڈا عرشاں معراج مناون چلے آئے، جنوں لوکی آنکھ دے خاکی سن، جنوں اپنے ورگا جان دے سن، او خاکی وے
ہو نوریاں نور اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے۔ گرامی قدر حضرات، دو راتاں دے بعد بلکہ ایک رات دے بعد شب برات تشریف لے کے آ رہے۔ شب دا معنی رات، برات دا معنی آزادی۔ امت مصطفیٰ دی دوزخ تو آزادی دی رات آ رہی ہے۔ اللہ رب العزت نے اس رات نو پوری کائنات دا پورے سال دا بجٹ پیش کر دینا ہے۔ جس طرح جون دے مہینے دے اندر پاکستان دی حکومت پورے پاکستان دا بجٹ پیش کر دیتی ہے، اس بجٹ دے اندر طے کر دیتا جاندہ ہے کہ پورے سال دے اندر ملک دے وسائل کتنے ہونگے اور اخراجات کتنے ہونگے۔ شب برات نو بھی اللہ کریم پوری کائنات دا بجٹ فرشتیاں دے سپرد فرما دیندے کہ اس سال دے اندر کون کتنا رزق کھاوے گا، کون پیدا ہوئے گا، کون وصال کرے گا۔ اس رات دے اندر اللہ کریم پورے سال دا بجٹ فرشتیاں دے سپرد فرما دیندے۔ سارا سال فرشتے اس بجٹ دے مطابق ساری کائنات دا نظام اللہ دے حکم دے نال چلان دے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ کچھ اس طرح دے ہوندنے وہ کھیتی باڑی کر دے ہوندنے، کچھ اس طرح دے ہوندنے کہ وہ بازار دے اندر خریداری کر دے ہوندنے، کچھ اس طرح دے ہوندنے وہ دنیا داری کر دے ہوندنے، مگر انہاں دا نام زندیاں دی فرشتے چو نکال کے تے مردیاں دی فرشتے چو لکھ دیتا گیا ہوندے۔ یعنی اس رات ممکن ہے کہ کسی دا نام زندیاں دی فرشتے چو نکال کے مردیاں دی فرشتے چو لکھ دیتا جاوے، حالانکہ وہ زمین تے چلدا پھر دے۔ تو اس حوالے نال اے رات امت مصطفیٰ واسطے بڑی اہم رات ہے۔ اے رات دوزخ تو آزادی دی رات، اے رات اپنے رسے ہوئے مالک نو رو رو کے مناون دی رات، اے رات فکر آخرت دی رات۔ میں جنہی قرآن مجید کی آیات بینات پڑھیاں، ان آیات چا اللہ رب العزت نے انسان نو فکر آخرت عطا فرمائی اور ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ۔ فرمایا دنیا دی زندگی نہیں مگر ایک کھیل تے تماشا، وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ۔ فرمایا تیری اصل زندگی آخرت دی زندگی ہے، لو کانو یعلمون، کاش کہ انسان تو سمجھ جاوے۔ اللہ نے اس آیت مبارکہ دے اندر دنیا تے آخرت دی حقیقت نو واضح فرما دیتا اور انسان نو دسیا کہ دنیا دی زندگی ایک کھیل ہے، ایک تماشا ہے، تیری اصل زندگی آخرت دی زندگی ہے۔ یاد رکھیو میری ملت نوجوانوں، انسان اتھے آیا پردیس دے اندر، اگر کوئی اپنے لال نو اپنے پتر نو پردیس سے بھیجے، حاجی اسلم صاحب دی زندگی گزر گئی پردیس سے، تو پردیس سے جا کے اگر سو کے آ جاوے، کم نہ کرے، فارغ رہ کے آ جاوے، گھر والے تے عزیز و اقربا تے محلے والے بھی کہتے ہیں پیسہ بھی ضائع کر کے آیا تے وقت بھی ضائع کر کے آئے، تے جے پردیس سے جا کے کمائی کر کے اپنے گھر تے اپنے دیس سے بھیجے، تے او دے واسطے کوٹھی بھی تیار ہو جاندی ہے، او دے واسطے کاروبار بھی تیار ہو جاندے نے، دیس وچ آ کے پردیس دی کمائی نال آ کے تے ایتھے دی خوشی تے سکھ دے نال زندگی گزار دے۔ اللہ نے بھی یہی دسیا کہ بندیا آ جڑی تیری دنیا دی زندگی ہے نا، ایتھے آیا پردیس کمائی کرنا واسطے، دیس تیرا کوئی ہو رہے، ایتھو کمائی کر کے اس دیس سے بھیج، جنت چ تیرے محل بھی جامن تو پہلے تیار ہون گے، ایتھے کمائی کر کے جاویں تے اپنے دیس سے جا کے سوکھا کھاویں، اپنے دیس سے جا کے اپنی اس زندگی نے جڑی ہمیشہ دی زندگی سکھ نال جیویں۔
گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے دنیا تے آخرت نو انہی دو الفاظ دے اندر فرما دنیا کھیل تے تماشا، اصل زندگی آخرت دی زندگی ہے۔ قرآن مجید سے اللہ بار بار سانو آخرت دی فکر عطا فرما رہے اللہ فرما دا بندے تیاری کر کے رکھی، کسے ویلے بھی بکل مال کے تے اپنے وطن نو ٹرنا پہ جانا ہے۔ مسافر نے تیاری کر کے رکھی، کون دیواری نے اپنے صحابی دے کندھے تے ہاتھ رکھے آپ فرمایا دنیا چنگی جنمی جو میں کو مسافر وسد ہے، میں سیال کوٹ تو اکاڑے آیا تے میں سفر دے دوران کدھر اپنا گھر تے نہیں بنایا، کیوں میں نے پتہ کہ میں اپنا کم کر کے واپس اپنے گھر جانا ہے۔ مسافر راہ بچ اپنے گھر نہیں بناتا، اللہ فرماتا بندیا تو اتھے مسافر بن کے آیا ہے، اصل وطن تیرا کوئی ہو رہے، انہوں اپنا مستقل ٹھکانہ نہ سمجھ لوی۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ چکمائی آئی تے عرض کر دی نبی اللہ دعا کرو اللہ میں لمبی جی عمر والا پتر عطا کرے۔ آپ نے فرمایا مائی تیرے بچے کنے کیا لگی حضور میرے بچے تے پیدا ہوندے نے مگر کوئی 100 سال دا مر جاندہ ہے، کوئی 200 سال دا مر جاندہ ہے، کوئی 300 سال دا مر جاندہ ہے، کیونکہ انہاں دور دے اندر عمرہ بڑیاں لبیاں ہوندیاں سن۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی تقریباً 1850 سال عمر ہے، آدم علیہ السلام دی 1000 سال عمر ہے، اللہ دے نبیاں دیا اور اس دور دیا عمرہ بڑیاں لبیاں۔ مائی کہنے لگی میرے پتر 100 سال دے 200 سال دے ہو کے مر جاندے نے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی تیرے پتر تے 200 سال دے ہو کے مر دینا، قرب قیامت کو امت آوے گی انہاں دیا عمرہ 60 تے 65 سال ہون گیاں۔ پاکستان دی ایوریج عمر تقریباً 45 سال ہے۔ گرامی قدر حضرات مائی کہنے لگی حضور ایڈی چھوٹی عمر انہاں گھر تے نہیں نہ بنانے، ایڈی چھوٹی عمر تے گھر بنا کے کی کرنا ہے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی صاحبہ انہاں 65 سال والی عمرہ والے جڑیاں کوٹھیاں تے محل بنانے نے نا تو سا 1000 سال والے کدے سوچے بھی نہیں ہونے۔ تے مائی چپ کر کے ٹر پئی تے دروازے چ جا کے مڑ کے کہہ دی نبی اللہ کہ مینوں پتہ لگ جاوے میری چھوٹی عمر ہے تے ایڈی چھوٹی عمر ہے میں ساری زندگی ایکو سجدے چ گزار کے ٹر جاؤں۔ ہاں ساڑی تے عمر ہی بڑی چھوٹی، ادھے بیچ بھی سجدے دی توفیق نہ ملے تے انسان دی بدبختی ہے۔ گرامی قدر حضرات سنیے قرآن، پہلے سنو قرآن تے پھر سنو حضرت پیر باہو دا کلام۔ ایک باری کوشش کرو بھلا سبحان اللہ کہہ مندے جے تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تے منو انج دی تقریر بھی آؤں دی ہے۔ میں اردو چ لیکچر بھی دے لینا، بڑا سوکھا جا کام ہوندہ، نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جو تسا واقعی تقریر سنی اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا دو سیدزادے پیران نظام بیٹھے نے آمین فرمان میری دعا تے قبولیت دی مور لگ جاوے۔ یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے آج تو بعد اپنی امی نو امی جی ابو نو ابو جی کہے کرے۔ ہن سنے اسٹیج والے جڑا اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ جڑا ایس تو اچھا بولے او دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف کروا دے۔ جڑا ایس تو اچھا بولے اے سال اپنی امی نال حج کر کے آوے۔ تے جڑا ایس تو بھی اچھا بولے رمضان شریف آگے اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے ناج جاگ دیا محفل چو سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھے جے اسٹیج والے روند نہیں مارنا بھائی اپنے اپنے حصے دا سبحان اللہ بول کے جانا سارا۔ تے جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بھی نہیں سہارا کرو تو دا ہاتھ چکے بولو محبوب سارے دا سانجائیے۔ اللہ نے رضا فرمایا وما هذه الحیات الدنیا الا لهو ولعب وان الدار الاخرة لهي الحیوان لو كانوا يعلمون۔ پیرے باؤ نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے اس دنیا تے آئے تے پورے
فرماتے نے ادھی لعنت دنیا ہوتے تے پوری دنیا داراں ہو. فرمایا کہ دنیا مردار ہے تے کھامن والا کتا ہے. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کو 12,000 بکریاں سن. 12,000 بکریاں دی حفاظت دے واسطے آپ نے 1,000 کتا رکھیا سی اور ہاتھ کتے دے گلے دے اندر 1,000 مشکال سونے دا ہار ڈالیا سی. ایک دن کسی نے عرض کی تھی نبی اللہ اس سونے دے واسطے تے دنیا مر چلی دنیا دی دولت واسطے تے تسی کتے دے گلے بچ سونے دا ہار ڈالے یہ دنیا نو اینا ذلیل پہ کر دے ہو. آپ نے فرمایا اے دنیا نا جتے سونی لگ دیئے میں اوتھے ہی رکھی ہے. دنیا جتے سونی لگ دی میں کتے دے گلے بچ سونے دے ہار ڈالے. اللہ نے ارشاد فرمایا کہ دنیا دی زندگی کھیلتے تماشا ہے. ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال آوے اسی صاحب دا مطلب ہے دولت نہیں کمانی, دولت دی ضرورت نہیں. بھائی دولت دی اہمیت اپنی جگہ موجود ہے. دولت نہ ہوئے تے انسان کوئی عبادت کر ہی نہ سکے. نماز پڑھنی ہوئے تے کپڑے پہن کے شرط ہے نا جسم ڈھانپ کے نماز پڑھنا. تو اگر پیسے نہ ہوں تے کپڑے کی میں پہنے گا, کپڑے نہ پہنے تے نماز کی میں پڑھے گا. پیسے نہ ہوں تے زکاة کی میں ادا کرے گا, پیسے نہ ہوں تے حج کی میں کرے گا. اگر پیسہ تے دولت نہ ہوئے تے انسان سخی کی میں بنے گا, انہیں عبادات ثواب کی میں لوے گا. دولت دی اہمیت اپنی جگہ مگر یاد رکھیے گا کشتی جب تک پانی دے اوپر تیر دی روے آپ بھی منزل تے جان دیئے تے لوگوں بھی منزل تے پہنچان دیئے. پر جے اوئی پانی کشتی دے بچ آ جاوے تے کشتی ڈوب جان دیئے. صوفیاء نے فرمایا آئی دنیا دی مثال ہے یہ تو پانی دی طرح کشتی ہے. دنیا دے اوپر اپنی جسم دی کشتی رکھے گا نا, اپنی ضرورت جتنی دولت رکھ تے انج سمجھے پھر تو آپ بھی پار لنگے گا تے جنہوں او دولت پہنچاوے گا او بھی پار لنگے گا. تے جے کدے دنیا پانی دی طرح تیرے دل دی کشتی وچ آ گئی تو ڈب کے مر جائے گا. گرامی قدر حضرات آئیے میں تو انہوں فکر آخرت دے متعلق عرض کرا. شب برات آ رہی نا, آ رہی ہے رات جاگن والی رات. قرآن مجید اللہ نے جدو رات دی صفت بیان کی تھی اللہ نے ارشاد فرمائے لِتَسْكُنُوا فِيهِ, اللہ نے فرمایا سا رات نو سکون لی بنائے دے وچ سکون رکھے آئی. اسی دنیا دار سمجھے اور اللہ نے رات نو سون لی بنائے پر اے تے اللہ والے دسیا رات سون لئی نہیں, رات سکون لئیے. کوئی سون کے سکون لیندہ ہے, کوئی مسلح تے جاگ کے سکون لیندہ ہے. دنیا دارانو رات لیٹ کے سکون مل دے, اللہ والانو راتی مسلح تے قیام کر کے سکون مل دے. یہ کسی نو سکون ویچ سکون مل دے, یہ کسی نو اللہ دینا اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد جو تڑپ کے پھڑک کے سکون مل دے. الف لامین دی الف تو لے کے والناس دی سین دے گہرے تک سارا قرآن پڑھو. اللہ نے قرآن پورے قرآن ایک بار بھی قدر سون والے دی تعریف نہیں کی تھی. رب نے جدو صفت بیان کی تھی جاگن والے دی کی تھی ہے. پڑھا قرآن بھائی تھوڑا جا اچھا بولے آجے سبحان اللہ. ان حاجی صاحب نے موضوع میں او دیتا ہے جڑا بڑا مشکل موضوع ہوتا ہے. میں کوشش کرنی ہے کہ میں دنہ انصاف کران تے توڑے تک شب برات والا پیغام پہنچا کے جاواں. اللہ کرے اس شب برات نو جننے بیٹھے ہو نا سارے رات جاگو تے اپنے رسے مالک نو منا لو, کیونکہ رات آ رہی ہے رب نو منامہ دی رات. اللہ نے جا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. اللہ نے فرمایا او جڑے اللہ دی
بارگاہ وچ راتاں جاگ دین او جڑے راتاں جاگ دے تے قیام کر دین حضرت رابعہ بصری رحمت اللہ تعالی رات جاگ رہی ہیں تے عبادت کر رہی ہیں اللہ دی یاد کر رہی ہیں ادھی رات ویلے چور آ گیا چور آوے نا جدو فقیر دے بوئے تے فقیر دے در تو کوئی بھی خالی جاندہ یا جو غوث پیا دے دربار تے چور آیا سی تے جدو غوث پاک دی پگڑی اٹھا کے ٹورن لگا تے نبینہ ہو گیا اندر جاوے تے ٹھیک ہو جاوے دروازے وال جاوے تے اکھا تو نبینہ ہو جاوے نہ جان جوگا تے نہ رہن جوگا سوچیا میں تے چوری کرن آیا سب پھنس گیا ادھر غوث پاک نفل پڑھ دے رہے ساری رات شہری دا وقت ہویا نا تے دروازہ کھڑ کے آ گیا غوث پاک سلام پھیر کے فرماتے نے کون باروں آباد حضرت خضر علیہ السلام آیا حضور کدھر آئے ہو باروں آباد حضور و فلاں علاقے دا کتب فوت ہو گیا تے کتب لینا آیا کیونکہ کتب بنانا غوث دی ذمہ داری ہوندی ہے ڈیوٹی تے چھوڑ کے انہیں حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے غوث پاک نماز پڑھن لگے تھے آپ نے فرمایا حضور صبح آیا جے تے اپنا کوئی مرید کتب بنا کے دے وانگے خضر علیہ السلام فرمان لگے جس صبح تک وہ علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری میری نہیں غوث پاک فرمان نے ذمہ داری میں بھی نہیں لیندہ خضر علیہ السلام فرمان لگے پھر کتب بنا کے دینا تو ہڈی ڈیوٹی ہے کتب دے ہو غوث پاک دروازہ کھول کے فرمان لگے کتب لینا پیو منجی تھلے لکیا خضر علیہ السلام نے دامن پکڑ کے فرمایا چلو جی کتب جی چلیے وہ کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے میرے نال لگا جاؤ پورے غوث دی آیا ہے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے چور نو کتب بنا دیتا وہ چور نالے کتب بن کے جا رہے آؤ نالے بغدادیاں گلیاں چرولے پاندہ جاندہ کہندہ لوگوں اے بابے دے مرید بن جاؤ جیڑا چورانو خالی نہیں جان دیتا غلامانو کدو خالی جان دے پتہ لگ گیا انہاں دے بویاں تے چور بھی آ جاوے تے خالی جاندہ نہیں حضرت خواجہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ حضرت پیر پٹھان رحمت اللہ علیہ تونسا شریف دی گلی چ جا رہے چھوٹے چھوٹے بچے بیری دے درخت نو روڑے پہ مار دے ایک پتھر جا کے خواجہ سلیمان تونسوی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلیا آپ اس بچے میں پکڑ کے فرماتے نے منو کیوں مارے بچہ رو کے کہنے لگا بابا جی میں توہانو نہیں ماریا فرمایا کنو ماریا بابا جی میں او بیری نو پہ مار دا سا تے ولی لاجو پال ہو گئے نا فرما لگے چل منو نہیں ماریا تے انہوں بیچاری نو کیوں مارنا ہے بچہ کہنے لگا بابا جی میں بیری نو روڑا مارنا تو بیر سٹ دیئے خواجہ سلیمان تونسوی چیخ مار کے بے ہوش ہو گئے آپ اٹھے تے بچے نو دوڑ کے جا کے سینے لگا کے اکو نگاہ رحمت کی تھی تے بچے دی ولایت دی مردلہ ساریاں طے کرا کے فرمان لگے تینوں پتہ ہے بیری نو روڑا ماریے تے بیری بیر دے دیئے تے ولی نو روڑا ماریے ولی کچھ نہیں دیتا پتہ چلیا انہ دے بوئے جیڑا آ جاوے ولیاں دے خالی جاندہ نہیں حضرت رابعہ بصری رات جاگ رہی ہیں تے عبادت فرماریے چور آ گیا ادھی رات رات ڈھلی تو نے سارا کمرہ دیکھا تو کوئی چیز نہ ملی ایک لوٹا پانی دا تو ریانا تے حضرت رابعہ بصری علیہ السلام پھر کے فرما دیا کچھ ملے آئی کہندہ کچھ نہیں ملیا فرما دیا جائے جائیں نہ ولی دے بوے آیا خالی نہ جاویں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے اسٹیج والے ادھر انہوں نے دسو سبحان اللہ کی میں بولے جی ہاتھ ہو بندہ کھڑا کردہ جڑا سمجھے میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی ہاں زندہ تے جاگدہ بندہ ہاتھ چکے ہوئے سبحان اللہ آپ فرما دیا جے خالی نہ جاوی ولی دے بوے تے آئے ہیں ولیہ دے دروازے تے آئے میں خالی نہیں جان دینا آپ فرما دیا جا ایک باری اندر پھر جا کچھ نہ کچھ ضرور ملے گا وہ پھر گیا کچھ نہ ملے تے لوٹا پکڑ کے باہر آ کے کہندہ لوٹا ہی ملے
آپ فرما دیا چل پھر خالی نہ جاویں انج کرے پانی دا بھرتے وضو کر کے آ وہ وضو کر کے آیا نا تے کہنے لگا ہن مائی صاحبہ آپ نے فرمایا میں سین اچ پہ نفل پانی ہے تو اندر جا 2 رکعت نماز جا کے نفل پڑھ کے آ وہ ہے تے جور سی پر ہن ولیہ نے آکھیا سی میں تینوں خالی نہیں جان دینا وہ لالچ وچ وضو کر کے آیا تے جا کے چھاجی مصلی بچھایا تے 2 رکعت نماز نفل ادھر جڑے ویلے چور سجدے دے اندر گیا حضرت رابعہ بصری بھی سجدے چ آ گئیاں تے روکی عرض کر دیا نہیں یا اللہ میرے کھلے آیا سی کچھ نہیں ملیا میں تیرے کھل بھیجی آئی عرض کی دی اللہ نو خالی نہ بھیجی وہ سجدے چ گیا دے دل دی دنیا ہی بدل گئی او دیاں سجدے چ چیخاں نکل گئیاں تے رو کے کہن لگا یا اللہ اج پہلی بار تیری بارگاہ وچ جھکیا عرض کردا یا اللہ میں اپنے گناہ میں تو شرمندہ ہو گیا عرض کردا نیلی چھت دیا مالکا اج مینوں معافی دے دے نوجوان سجدے تے روئی جا رہا جڑے ویلے فجر دی اذان دا ویلا ہویا انہیں سر چکیا تے اپنے گھر ول ٹریا جا رہا رابعہ بصری فرماندیاں نے دس کچھ ملیا آسمان وال چیخ ماری تے رو کے کہن لگا مل گیا او دینا کہہ کے ٹر گیا حضرت رابعہ بصری سجدے لگے پئیاں تے رو کے کہن لگیاں ربا انہوں ایکو راج جی مل گیا ہے مینوں کیوں نہیں ملدا آسمان تو آواز آئی رونا انہوں تیرے صدقے ملیا تیرے صدقے ملیا او دین تے آوے وہ دین تے آوے نا تے ساری زندگی جنہاں نو نہیں ملیا نا انہاں نو نہیں ملیا تے جنہاں نو دین تے آوے ایک کو سجدے چ مل جانا ہے اے رات آگی نا جاگن دی اے رات جاگی آج اے اپنوانا اپنے رسے ہوئے مالک نو منامہ بھی رات آ رہی ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دا زمانہ تے بارش نہیں ہو رہی قوم نے عرض کی تھی حضور بارش دی دعا نہ کریے آپ نے فرمایا چلو ساری قوم نے لے کے میدان طیہ دے اندر آگے 40,000 دا یا 40 لکھ دا اجتماع پوری قوم میں بنی اسرائیل حضرت موسیٰ کلیم دے نال جدو میدان طیہ چاہینا بڑھ سب کوشش کرو یار مزہ نہیں آتا میدان طیہ دے اندر جدو آئے انجھ یار اکاڑے دے پڑھے لکھے نوجوان بیٹھے میں نے سچی دسو اے جڑے بارش دی دعا کران رب دے نبی کو لائے نے ان آپ دعا نہیں کیتی ہونی کیتی ہوئے گی پھر نبی کو کوئی ہو آئی پتہ چلیا کہ انہاں دا ایمان ایسی ساڑی مننے نہ مننے پر تیری تے مننے ہی مننے ہیں یہ بھی پتہ لگیا اسی آج دے نہیں نبیاں تے ولیاں تے بوے ہوں دے اسی بڑے پرانے آ رہے ہیں الحمدللہ سانو اس صحابہ کو عادت پئی ہے ایک دن یاد نا صحابہ بھی نبی پاک ممبر تے بیٹھے تھے کہ اٹھ کے کھڑے ہو گئے تھے عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے دعا کرو سونے جانور پیاسے مر گئے فصلاں تباہ ہو گئیاں تے انج کر کے سر تے ہاتھ مار کے کہندے مارے گئے نبی پاک نے فرمایا گل کی عرض کی تھی کملی والے اب بارش نہیں ہو رہی سونے دعا کر میرے نبی نے فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ انج کر کے صحابہ ہاتھ اٹھائے تھے حضرت انس فرماتے نے میں انج کر کے نا او پہاڑاں تے آسمان وال ویکھیا ایک بدل دا ٹکڑا بھی مدینہ دی فضا تے نہیں پر جدو سونے ہاتھ اٹھائے نا فرماتے نے میں ویکھیا کالیاں بدلیاں مدینے وال ٹر پئیاں بولے ہی نہیں سبحان اللہ بھائی بارش ہوندی ہوئے تے لوگ کہتے ہیں اللہ دی رحمت آئیے پتہ چلے اب بارش تے برس نہیں سی پر محمد دے ہتھاں دا انتظار پہ کر دی سی رحمتانو محمد دے ہتھاں دا انتظار سی کدو اٹھے تے بارش ہو جاوے میرے نبی نے اس طرح کر کے دعا کی تھی حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماتے نے رب کعبہ دی قسم ہے اجے نبی پاک ممبر تو نہیں اترے تے مدینہ دی فضا تے اتنی بارش ہو رہی کہ مسجد نبی دی چھت چو رہی تے پانی نبی پاک دی تاڑی دے وچوں پہ ٹپکدا ہے آپ فرماتے نے جمعہ بارش ہفتہ بارش اتوار
بارش، پیر بارش، منگل بارش، بدھ بارش، جمعہ رات بارش، اگلا جمعہ آ گیا۔ اوہ یہ رابی اٹھ کے کھڑا ہو کے کہنے لگا کملی والے مارے گے۔ میرے آقا نے فرمایا ہویا کی عرض کی تھی کملی والے سونیا بارش بند کرا دیں، اگے بھوکے مر چلیں سا ہن ڈب ڈب مر چلیں۔ آجی بارش بند کرا دیں۔ حضرت انس فرماتے نے اس طرح کر کے مسکرا کے میرے نبی نے اس طرح کیتا، جدر جدر محمد دی انگلی دے اشارے ٹور دے جا رہے، ادھر ادھر بدلن دے قافلے ٹور دے لگے جا رہے، تے فضا مدینے دی صاف ہو گئی۔ پتہ چلیا سانو نبیاں تے ولیاں دے بوے آن دی عادت مدینے ہوں پئی ہے۔ قومیں بنی اسرائیل آ گئی، عرض کی تھی حضور بارش دی دعا کرو۔ گل سناما اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فتاوہ رضویہ شریف دے اندر اور ملفوظات دے اندر مجازیب دا ذکر کر دیں، جدو ایک مجذوب ولی دا ذکر کیتا حضرت سید موسیٰ سہاگ رحمت اللہ علیہ، مجذوب تے درویش ولی، ہر ویلے عورتہ والا لباس تے چوڑیاں پہن کے رکھ دے سب۔ کسی نے ایک دن عرض کی تھی حضور نماز بھی پڑھیا کرو۔ یاد رکھیو کہ مجذوب تے پاگل وچ فرق علماء نے دسیا ہے کہ جڑا مجذوب ولی ہوئے گا، درویش ولی ہوئے گا، او دے سامنے اگر شریعت دی گل کرو گے تو او دی مخالفت نہیں کرے گا۔ بھائی مرونڈے انہیں وکری دکانداری شروع کر لی، سارے دی بیٹا توجہ تیرے والوں گی، میں حضور دا ذکر کر رہے ہیں بیٹے بھائی ایدے سارے مرونڈے خرید کے جانے، ٹھیک ہے محفل دے آخر تے ہون حضور دا ذکر ہو رہا ہے، صرف حضور دا ذکر سنو بھائی، ٹھیک ہے۔ حضرت سید موسیٰ سہاگ رحمت اللہ علیہ کو لوگ آکھیا حضور نماز پڑھیا کرو، اس سے ویلے غسل کیتا، مردانہ لباس پہنے تے جامعہ مسجد دے اندر چلے گئے۔ جدو امام نے اللہ اکبر تکبیر تحریمہ کی تے چیخ مار کے روپے تے مسجد جو دوڑ کے فرماون لگے میرے کل میرا سہاگ کھون لگے ہو، پھر آکے عورتہ والا لباس تے چوڑیاں پہن لیاں۔ اعلیٰ حضرت فرماتے ہیں کہ دن بارش نہیں ہو رہی تو لوگوں نے حضرت سیدی موسیٰ سہاگ مجذوب کو عرض کی تھی حضور یہ بارش نہیں ہو رہی تو دعا کرو بارش آ جائے۔ فرمان لگے اچھا، ایک پتھر پکڑیا تے اس طرح بادو کر کے نا چوڑیاں والا تے پتھر اس طرح کر کے فرماتے ہیں بارش بھیجو یا اپنا سہاگ واپس لو۔ اینا فرماتے چھم چھم بارش آ گئی۔ ایمانداری نہ دسو یار میں تے کتابہ چ پڑھیا حضرت سلیمان علیہ السلام ایک دن بارش دی دعا کرنے جا رہے تے راہ وچوں پلٹ کے واپس آ گئے۔ امت نے عرض کی تھی حضور دعا نہیں کرنی، فرمایا بارش آ جائے گی، حضور دعا تے کی تھی نہیں، فرمایا میں ویکھیا کہ چھوٹی جی کیڑی چیونٹی اپنے پر کھول کے نا تے آسمان وال ویکھ کے کہہ رہی ہے بندے گناہ کر دینے تے سزا سانو کیوں پیا دینا، گناہ بندے کر دینے سانو سزا کیوں دینا، بارش نازل فرما۔ حضرت سلیمان نے فرمایا رب نے کیڑی دی سن لئیے، وہ کاڑے والے ہو جڑا کیڑی دی ایڈی نیڑے ہو کے سندا ہو، نبیاں دی کنی نیڑے ہو کے سندا ہوئے گا۔ ایویں نہیں اسی ولیاں تے نبیاں دے بوئے جاندے۔ قوم آگئی حضرت موسیٰ دی بارگاہ وچ دعا کرو بارش آ جائے۔ اللہ دے نبی عرض کی تھی یا اللہ میری قوم پیاس نہ مر چلی، بارش نازل فرما۔ اللہ فرما بارش تے بھیج دیواں، مگر تہاڈی قوم دے اندر ایک گناہگار ہے، ان 40 سال گزر گئے نے گناہ کر دیا، او دے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی، او اگر قوم دے وچوں باہر نکل جائے ہونے بارش بھیج دیواں گے۔ اللہ دے نبی تقریر کر کے فرما میری قوم تہاڈے چ کوئی گناہگار ہے، اللہ فرماتا او دی وجہ تو بارش نہیں آ رہی، او باہر نکل جائے بارش آ جائے گی۔ نوجوانوں کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے، ان جدو اپنے گرے پانچ جھاتی پائی نا ساری زندگی دے پاپ نظری آئے، رو گیا آسمان والوے کے کہن لگا رحمت دا اے دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں ایک دم بن جا روکے
سی عرض کردہ ربا معافی دے دے تیری بارگاہ جو سچی توبہ کرنا واؤ آج پردے پالا جو معافی دے دے نوجوانوں اچانک بارش آگئی اللہ دے نبی موسیٰ نے عرض کی دیا اللہ باہر بھی کوئی نہیں نکلے آؤ بارش بھی آگئی اللہ نے فرمایا موسیٰ او بھی میری صلح ہو گئی عرض کی دیا اللہ میں انسان دکھا دے جنہیں آج تینوں منا لے آئے عرض کی دیا اللہ او میں بندہ دکھا جنہیں تینوں راضی کر لے آئے اللہ نے فرمایا موسیٰ ساری زندگی گناہ کرتا رہے آئے میں کسے نو نہیں وکھایا ان کی میں وکھا دے ماں ان تے سادی صلح ہو گئی ساڑی صلح ہو گئی پتہ چلے گل میرے تے تو ہاڑے والو رہ رہی ہے ادھر تے رحمت آواجاں پہیاں مار دیا کیڑا ہووے ہووے تو آ جاویں کمی تیری تے میری ہے اسیوں دے بھوئے تے نہیں جھکرے نوجوانوں جاؤ جا کے ایک قبرستان دا چکر لگا کے آؤ شب برات نو قبرستان جانا اونج بھی میرے نبی دی سنت ہے اتھے جا کے دیکھو اتھے جا کے دیکھو بندہ نواز جی ذرا اجے پتہ نہیں آپ اجے تو سے لگ جو بیٹا کیا کرتے ہیں قبرستان دے اندر ایک چکر لگا کے آؤ اتھے تو آڑے بڑھ گئے لکھا لیٹنے جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سن پہن دے وہ جڑے سمجھ دے سن میں کیڑا مر جانا ہے میری تے اجے جوانی ہے نا اجے تے میں کاروبار سیٹل کرنا ہے اجے تے بچے پالنے بچے نو وڈا کرنا ہے پھر انہاں نو پڑھانا ہے پھر کاروبار کر کے دینا انہاں نو بھی لگدا سی میں تے نہیں نا ایڈی جلدی مرنا پر جا جا کے قبرستان وچ انہاں دیاں قبراں تے ویکھ اج فاتحہ پڑھن والا تے انہاں دا حال پوچھن والا بھی کوئی نہیں جنہاں نو مان ہوندا میں نہیں مرنا جڑے ویلے آخری ویلا آ جاندا ہے تے ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آ جاندا کھچکیاں آندیاں نے اس ویلے جڑے ویلے ڈاکٹر جواب دے دیندے نے اس ویلے کدے ماں ول ویکھدا ہے کدے اپنے باپ ول ویکھدا ہے کدے ویراں تے یاراں ول ویکھدا کوئی بچا لے اج کوئی بچا لے میاں صاحب فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی جڑے ویلے روح برباد کر جاندی ہے بڑے بڑے قریبی رشتہ دار دو چار کریاں رو کے چپ کر جاندے نے بڑے قریبی آ کے آکھدے نے جنازہ جلدی پڑے آ جائے اساں بڑی دور جانا ہے جڑے ویلے غسل دا ویلا آندا ہے تیرا بوسکی دا سوٹ کٹ کے اتار لیا جاندا ہے تیری قیمتی گھڑی اتار لی جاندی ہے تینوں بیگانے لوگ غسل دے جاندے تینوں بیگانے لوگ کھدیاں تے چک کے جا کے قبرستان چھڑے آندے جنازہ بگانے پڑھ کے جاندے قبر تے دفن دا ویلا آ جاندا ہے اس ویلے جنوں بہتا پیار ہوے مٹی بھی پہلے پاندا ہے کوئی کہندا یار بڑا چنگا سی کوئی کہندا پتر بڑا چنگا سی کوئی کہندا شوہر بڑا چنگا سی کوئی کہندا باپ بڑا چنگا سی پر جڑے ویلے مٹی بنا کے قبر بنا دے نے پھر دعا کر کے دے لے بلیو اسی ٹر چلے ہن تو جانے تیرا رب جانے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اے لپی بکی مٹی پا کے تے کر دے دے اچیرا پڑ درود گھرانوں دے تے مڑ نہیں پاؤں دے پیدا
اللہ نے جدو حضرت آدم علیہ السلام نے بنایا تے تخلیق فرما کے اللہ نے جدو فرمایا نا سجدہ کرو تے شیطان نے سجدہ نہ کیتا. اللہ فرمایا سجدہ نہیں کردا. کیا لگا کیویں کراں انا خیر منہ میں ادے نالو چنگا. میں اے بچن چپ کرو پتر پیسے جننے لینے لے جو اب ہی سارے لے جو پر چپ کر جو تھوڑی مہربانی. تسی دیہاڑی لاندے ہو رات لاندے نے. سبحان اللہ. بس شور نہ کرو بیٹا تقریر والی چھوٹے تیرا بٹن بند کر دینا نہیں تھا ٹھیک ہے. ہاں چپ کر کے بیٹھ کر کرتا. اللہ نے شیطان نو فرمانا سجدہ نہیں کرتا. کہنے لگا میں ادھے نالو چنگا. میں جڑی میں نا انہیں شیطان نو شیطان بنایا سی. اے ساڑی میں نہیں نا مردی شاہ جی. میں اے کر دیتا میں اے کرنا میں او کر دینا ہے. میں کیے اللہ نہ کرے کسی دی انگلی ٹوٹ جائے نا تے کو پتہ لین جاوے کہندہ شکر انگلی ٹوٹ گئی میں بچ گیا. لات ٹوٹ گئی میں بچ گیا. اکھ نکل گئی میں بچ گیا. ہڈی ٹوٹ گئی پر میں بچ گیا. پتہ چلے اکاڑے والیو نہ انگلی میں نہ اکھ میں نہ لت میں نہ ہڈی میں کوئی ہو رہے او مر جائے سمجھ سارا کچھ بچ گیا. تائیوں بابا فرید نے فرمایا نا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار. او کو اللہ دے ولی سانا تو نہ ساری زندگی لفظ میں نہیں بولے. میں او کو شرارتی نوجوان تھے انہیں سنیا بابا جی لفظ میں نہیں بول دے. انہیں کہنا میں بابے کلوں لفظ میں کڑوا کے رہنا. بابے دے ڈیرے تے گیا تے لوگ بیٹھے. کہنے لگا بابا جی اے شیطان کی میں بنیا سی. او دا خیال ایسی کہ بابا جی کہنے گا انہیں میں آکھی سی تے میں کہاں گا ویکھے میں بابے دے منہ چو میں کڑوا لی. کہنے لگا بابا جی شیطان کی میں بنیا سی. بابا جی سمجھ گئے فرمان لگے پتر نماز دا ٹائم ہے نماز پڑھ کے دساں گے. جدو سلام پھیریا نا تے بابا جی فرما دینے کنے سوال پوچھے سی. کہندہ میں فرمایا ان نہیں شیطان بنایا سی. اے میں انسان نو شیطان بنا دے دی. اکڑ اے نوجوان علماء بیٹھے نے. حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے العشق النار عشق آگ. تے جے تیرے عشق نے جے تیری میں نہیں نہ ساڑی پھر تو سمجھتے نو جے نبی نال عشق ہویا ہی نہیں. عشق تے ہر چیز ہی جلا دیندہ سوائے محبوب دے. شیطان نے بھی آکھیا میں ادھے نالو چنگا. اللہ نے فرمایا نکل جا مردوتا میری بارگاہ جو میرے آدم برگاہ بننا ہے. فرمایا لعنت تیرے تے قیامت تک برستی رہے گی. فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنت الى یوم الدین. شیطان جدو اللہ دی بارگاہ جو درگاہ جو نکلے نا تے موڑ موڑ حضرت آدم مل بیکھے بڑے غصے نال. اللہ فرمایا ترا واپس آنا میرے آدم والے دے غصے نال کیوں بیکھنا ہے. کہنے لگا یا اللہ میری ادارہ ساری عبادت ضائع ہو گئی. کہنے لگا اسے آدم دی وجہ سے میری عبادت تیرے آلتا ضائع گئی ہوں. کہنے لگا یا اللہ میں آدم کو بدلا لینا ہے. اللہ نے فرمایا کہ میں بدلا لے گا. کہنے لگا قال فبعزتک لأغوینہم اجمعین. کہنے لگا یا اللہ تیری عزت کی قسم ہے آدم دی اولاد نو اغوا کرنا گا تیرے کل دور لے جاواں گا. 80-90 سال دی زندگی تو دے گا تیرے بدن تیری بارگاہ جو جھک نہیں دے گا. جب قیامت میں تو انہاں نو دوزخ وچ سٹے گا تے میرا بدلہ پورا ہو جائے گا. اللہ فرمان لعنتی ٹھہر جاؤ تو میری عزت کی قسم اٹھائی ہے. اللہ فرمان نبی اپنی عزت کی قسم ہے ساری زندگی بندہ تیرے آنکھیں لگ جا رہے گا پر جب آخری بیلا آئے گا وہی آنکھ وچ ایک اتھرو آ جائے گا. مینوں عزت کی قسم ہے ماں
دی قسم ہے ساری زندگی تیرے نال تے آخری ویلے جے اکھ شرمندگی دا اتھرو آ گیا معاف کر دے مولا تیری اکھ دا اتھرو رب نو بڑا پسند ہے بول دے نہیں تسی سبحان اللہ ہے اے موضوع چپ کر کے سنن والا ہی میں بھی چاہنا کہ بس میں تواڈے دل دے دروازے تے دستک دے دے میں تسی کھول کے بس میریاں گلاں نال لے جایا جے انشاءاللہ پرسوں رات کام آون گیا اے مائیاں دیوے آجی صاحب بالدیاں سن تے دیوے دی جڑی بتی ہوندی ہے جے ہو جے وہ پانی نہ گلی تے اگ نہیں لگ دی آسان کر کے عرض کر دے وہاں موم بتی دا زمانہ نا موم بتی دا دھاگا اگر پانی نہ گلا کر دے گے تے انہوں اگ نہیں لگ دی نا صوفیاء فرماتے ہیں امام جلال الدین سیوطی نے انیس الجلی سے لکھیا آپ فرماتے ہیں اصول بن گیا کہ گلی چیز نو اگ نہیں لگ دی فرماتے ہیں بندیا تو بھی کدھرے وضو دے نال کدھرے اتھروان دے نال گلا ہو کے جاویں دوزخ دی اگ تو بچ جاویں گا اتھرو نہیں آؤں اے رونا نہیں آؤں اے آ جاوے کم بن جاندہ جی شب برات آلی رو کے رب نو منامن دی رات تائیوں میرے نبی نے فرمایا اب کوفہ علم تب کوفہ تباکو حضور نے فرمایا رویا کر رونا نہ ہوئے تو رون والا موئی بنا لیا کر گھر وچ 4 5 6 بچے ہومن تے جیڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھ دیئے ماں نے گھر وچ چنگا چوکھا کو بوٹیاں پکائیاں ہونا تے وہ بچہ گھر نہ ہوئے تے ماں ادھلی چنگی بوٹی سنبھال کے رکھ دیئے بچے پوچھنا او دے واسطے چنگی کیوں تے ماں کہن دیئے رو پہندہ نا پتہ چلے جڑا رو پوے او دا کم ذرا جلدی ہو جاندہ ہے اے رات آ رہی ہے رو کے رب نو منامن دی رات رون والے اتھے بڑے پسند کیتے جاندے نے حدیث پاک کے چاہتا محشر دا میدان ہوئے گا ایک گناہگار نو اللہ فرمان کے نو دوزخ چلے جو وہ دوزخ وال ٹرے گا نا تو دی اکھ دے بال شور مچا کے کہے گا میں دوزخ نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا اللہ فرمائے گا بندے نو واپس لے آؤ اللہ نو کھڑا کر کے فرمائے گا اے تیری اکھ دا بال شور کیوں مچا دے تے اکھ دا بال بول کے عرض کرے گا یا اللہ بندہ بڑا گناہگار سی مگر میں سنیا کہ جدی اکھ بچوں تیرے خوف دا اتھرو اینا کہ مکھی دے پر جنہ باہر نکل آوے تے او دا وال اکھ دا گلہ ہو جائے وہ دوزخ چ نہیں جاوے گا وال عرض کرے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر ایک رات تیرے خوف دے نال رویا عرض کی دیا اللہ دی اگ وچوں نکل جائے اتھرو نکل کے میرے نال لٹکدا رہیا میں گلاوں گیا عرض کی دیا اللہ یا تے اینو جنت دے دے جے اینے دوزخ وچ جانا ہے تے یا اللہ مینوں جنت بھیج دے میں اتھرو نال گلایا ہویا سا اللہ فرمائے گا نو جنت لے جاؤ او بندہ جنت وال ٹرے گا محشر دے میدان وچ رولے پے جان گے دیکھو کڈا بختہ والا ہے اکھ دا بال ہی بچا کے لئی جاندا دیکھو اکھ دا بال ہی بچا کے لئی جاندا بہانہ تے بناؤ رحمت حق بہانہ میں جو رب دی رحمت بہانے لب دیئے کوئی بہانہ کرے میں نو معاف کر دے وہ تیری اکھ دے اتھرو مگدہ روپ ہے آدم نو اللہ نے فرمایا او درخت قریب نہیں جانا وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ آدم او دے کلی گئے تے شیطان نو آکھے اللہ نے سجدہ کرو نے نہیں کیتا ظاہری طور تے گل آدم نے بھی اللہ دی نہیں منی تے شیطان نے بھی اللہ دی نہیں منی پر او شیطان تے او آدم فرق کی یہ پتہ لگ گیا جڑا گناہ کر کے رو پوے نا آکڑے نا او ولید او آدم دا پتر تے جڑا شیطان واگو گناہ کر کے اکڑ جاوے اوہی اصل چے شیطان ہے نوجوانہ ایک دن جبریل امین فرماتے نے مسجد رہتے بیٹھا تے اللہ دی آواز آئی ادھی رات ملے لبیک یا عبدی لبیک یا عبدی لبیک یا عبدی جبریل فرماتے نے میں دائیں بائیں دیکھیا پوری کائنات اندر کون جڑا اللہ نو پکار رہے ادھی رات ملے کہ اللہ نے انہوں 3 باری فرمایا میرے بندے میں حاضر ہاں میرے بندے میں حاضر ہاں میرے بندے میں حاضر ہاں
ایک دن حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ جدو تینوں نیک پکارے تھے کیویں جواب دینا ہے؟ اللہ فرما منو کہنا لبیک یا عبدی. عرض کی تھی جدو گناہگار پکارے پھر کیویں جواب دینا ہے؟ اللہ فرما منو کہنا لبیک یا عبدی لبیک یا عبدی لبیک یا عبدی. منو 3 باری کہنا میں حاضر ہاں میں حاضر ہاں میں حاضر ہاں. عرض کی تھی یا اللہ نیک نو 1 باری تے گناہگار نو 3 باری کیوں؟ اللہ فرماتا ہے نیک نو تے نیکیاں تے مانے تے گناہگار دا تے مان ہی میں ہاں. ایڈا کریم رب لب دا کدھروں؟ جبریل فرماتے نے 3 باری اللہ دی آواز ہے لبیک یا عبدی. ساری کائنات نظر ماری تے ساری دنیا ستی تے کوئی رب نو پکار ہی نہیں رہا. مسجدہ بھی خالی. عرض کی تھی یا اللہ اس ویلے تینوں پکاریا بھی کسی نے نہیں تو 3 باری کیوں فرمایا میرے بندے میں حاضر ہاں لبیک یا عبدی. اللہ فرمایا جبریل او ہندوستان دے ایک دریا تے سمندر دے کنارے تے مندر ہے او مندر وچ ایک پادری ہے ایک پنڈت ہے او دے ول ویکھ. جبریل فرماتے نے میں جدو دے ول نظر ماری تے بت دے سامنے بیٹھ کے پوجا پیا کر دے تے کہہ رہا یا سانمی یا سانمی یا سانمی اے میرے بت اے میرے بت اے میرے بت. اللہ نے فرمایا 40 سال گزر گئے نے یا سانمی کہندے آؤ ادھی رات اج رات ڈلی یا سانمی کہندے دی اکھ لگی نو اونگھ آ گئی تے او دے لباں چوں نکل گیا یا سمدی. اللہ فرماتا سمد میرا نام ہے اللہ سمد. اللہ نے فرمایا میں نو 3 باری آکھیا میرے بندیا میں حاضر ہوں. عرض کیتی یا اللہ 40 سال پت نو پکاردا رہیا ہے او بولیا نہیں تینوں 1 باری بھلیکھے دے نال بلایا ہے تو 3 باری جواب دیتا ہے. اللہ فرمایا جبریل 40 سال پت نو پکارے ہیں 1 باری مینوں پکارے ہیں کہ میں بھی جواب نہ دیواں تے میرے تے پت چ فرق کی رہ جاندا. کاڑا دے نوجوانوں پتہ لگیا گل ساڈے والوں رہ رہی ہے. ادھر تے رحمت آوازاں پہ مار دی ہے. آ جڑیاں رب نے راتاں دیتیاں نا کدے شب معراج آ جاندی ہے کدے شب برات آ جاندی کدے شب قدر آ جاندی. اے پتہ اللہ نے راتاں کیوں دیتیاں وضاحت دیواں. تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کو شہید نہ ہو جائے. پچھلے سال تے لنگر ہے سی آجی صاحب ایس بار بھی ہے وادو ہے. لو بھائی عبدالجبار کہتے ہیں لنگر وادو ہے. یقین کرو منوں وادو دا پتہ ہی نہیں سی کی ہوندا ہے. اے تے منوں کاڑے والے دسیا میں جدو انہاں نے پوچھا شاہ جی لنگر ہے نہ کہ وادو وہ سن کے منوں پتہ لگ دیا وادو کتے چنگی شاید ہی نہ ہے. وہ ہن میں جتھے بھی جاواں پوچھا لنگر وہ کہتے ہیں جی وادو ہے تو وہ کہتے ہیں وادو لنگر ہے. ماشاءاللہ لگے رہے لنگر سرکار دے نام دے. جیڑا حضور دے لنگر تے پلے بلاؤ بولو سبحان اللہ. جدہ کھائیے جدی امی نے 10 کے بھیجا نا پترہ میں تینوں ساری زندگی حضور دے لنگر تے پالیا او سنی ماں دا پتر بولو سبحان اللہ. بھئی یہ نہیں سبحان اللہ فرماؤ کہ فرشتے جھک کے ایک دوجہ نو کہنا آؤ جگہ جتے نبی دا ملاد ہوندہ تو سنی سبحان اللہ کہہ کے جاندے تھے. اے فضامہ گونج دیا رہن تو اڈی آواز نہ انج بولو سبحان اللہ. بھائی عبدالجبار بھی آئے نے جی 40 جی ڈی کیڑی تاریخ ہے 27 مارچ نو میں انشاءاللہ 40 جی ڈی آنا بھائی. تو انہاں میں علماء دینا اگلے دن فیصلہ بات گئے تھے اتھے تقریر سنی تھے بڑا بڑا اجتماع ہوئے کہ میں کہندے نے کدے ساڈے بھی انج دی تقریر کرو نا تے ہن ایتھے سن کے نہ پھر آکھنا کدے انج دی کرو نا تے تساں پھر انہاں آکھنا اسی صاحب فیصلہ بادیا کولو انی سبحان اللہ کروائی تے او کاڑے والے تواڈے کولو بول دے ہی نہیں. یہ تواڈی بھی عزت دا معاملہ ہے تو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. سبحان اللہ. اللہ نے جب جبریل نو بنایا نا تے جبریل نے ویکھیا کہ دے جسم چ 600 پر کنے 600 پر جبریل دے وجود دے اندر ایک پر کھول دے تے پوری کائنات دے پر دے سائے تھلے آ جاندی ہے. اج جتنی دیر چ انسان اکھ جھپک دے نا اس طرح اتنی دیر چ جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرا تک 70 چکر لگا لیندا ہے. جبریل نے جدو ایڈا بڑا اپنا وجود دیکھا نا
تو خیال آیا میں اللہ کا شکر نہ ادا کر رہا ہوں نے میں نے ایڈا وڈا بنایا جبریل نے اٹھ کے 2 رکعت نماز نفل بندگی اللہ تعالیٰ دی نفل پڑھے یہ تو آنو پتہ ہی اپنی تے ساڑھی نماز دا سی کینج پڑھنے اور مولا علی نے ویکھے نا پینڈو پہ نماز پڑھے جا جی تو جلدی جلدی رکو آجیں جیسی کرنے مولا علی ہون اوہ جنہوں ویکھے عبادت ہے انہیں جدو پینڈو سلام پہ رہنے شاہ جی مولا علی ڈنڈا پکڑ کے کھلو گے فرمائے نماز پڑھیا چال دوبارہ پڑھ انہیں ڈر کے دوبارہ نیت کی تھی بڑے ہولے ہولے بڑے خشوع تے خضوع نہ 2 نفل پڑھے جدو سلام پھیریا تے مولا علی خوش ہو کے فرماتے نے ہوئی نا نماز او کوئی نماز سی ہونا دا سو چنگی کیا چنگی کہندہ جے مارو نہ تے چنگی پہلی ہوئی سی آپ نے فرمایا ہو کیویں کہندہ سرکار ڈنڈے دے ڈرنل پڑی اور رب دے ڈرنل پڑی او امام ابو حنیفہ کو بندہ آگیا تے کہنے لگا حضور میں بڑی قیمتی چیز کدھر رکھ کے بول گیا یاد نہیں آ رہی کوئی وظیفہ دا سو یاد آ جائے امام ابو حنیفہ نے فرمایا جا انج کر کے 1000 رکعت نماز نفل پڑھ گیا کنے 1000 رکعت یاد آ جائے گی وہ گیا تھوڑی دیر بعد مٹھائی دا ڈبا لے کے آگے کہندہ آگئی یاد فرمایا نفل کنے پڑھے نہیں کہندہ دوجہ ہی پہ پڑھ دا سا مطلب سانو جیڑی شے کدھرے یاد نہیں ہوں دی ہو نماز اچھی یاد آ جاندی ساڑیاں نمازاں دا حال ہے کہ وضو بھی پورا نہیں کر دے حضور دی حدیث دا مفہوم میں میرے نبی نے فرمایا وضو اونج کرے جویں وضو دا حق تے 2 نفل اونج پڑھے جویں پڑھن دا حق میرے نبی نے فرمایا اور 2 نفل پڑھ کے رب کو جو منگے رب نہ دے محمد ذمہ دار ہے تو پڑھ کے تے ویکھ کے پڑھتے سائی جویں پڑھن دا حق اللہ نے فرمایا جبریل انہاں تے دوڑ دیا نفل پڑھ جانے نے عرض کی تھی یا اللہ میرا تے دھیان بھی تیرے والتے میرا خشوع بھی تیرے والتے میرے رکوع بھی تیرے والتے سجدے بھی تیرے والتے او دا خشوع خضوع میرا زیادہ ہونا محمد دے نوکر دا اللہ فرما نہیں انہیں تے نماز میری پڑھ دیا انہیں تے دھیان دا اولاد والکدے بی بی والکدے کاروبار والکدے وہ 4 کاتا مولوی صاحب نے پڑھائیاں نا حافظ ناظم صاحب نے وہ پیچھے مقتدی ایک کلوتوں نے آکے 3 پڑھائیاں سارے نمازی کہن 4 امام صاحب کہن 4 وہ آکے 3 پڑھائیاں انہاں پوچھا دلیل کی انہیں آکھا جی میری 4 دکانہ نے آج 3 دا حساب ہویا ایک کجے رہن دی یعنی کیسی نماز پڑھنے آتے دکان دا حساب بھی کر جانے پر اللہ فرما جبریل میں نو تیرے نفلہ نلو محمد دے نوکر دے نفل پھر بھی سونے لگ دینے عرض کی دیا اللہ بجا کی ہے اللہ نے فرما جبریل تیری بیوی ہے عرض کی دی کوئی نہیں فرمایا تیرے بچے یا اللہ کوئی نہیں فرمایا تیری دکان یا اللہ کوئی نہیں فرمایا تینوں کھاؤن پین دی فکر یا اللہ کوئی نہیں اللہ نے فرمایا تیرا تے ہے ہی کوئی نہیں پر جدو کملی والے دنوں کرنے نماز پڑھنے ہونا ہے انہیں بی بی چھڑ کے آنا ہے بچے چھوڑ کے آنا ہے کاروبار چھوڑ کے آنا ہے انہیں کھان پین دیا فکران چھڑ کے آنا ہے اللہ فرمایا جبریل 10 تیرے 30,000 سال ویکھا کہ یہاں دے نوکر دیا قربانیاں ویکھا تیرے نہ تے رب نو پیار ہی بڑا ہے آتے دوری تو اختیار کی تھی اے داتا رب نے تینوں دیتی ہیں 2 نفل پڑھ تے سجدے چ مانگو معافی تے سبحان اللہ گھر جا کے بولے آجے آج نہیں تو انہوں گنتی ہوں دی نا انہیں میں شیر ہوں دے پر میں شیر پتہ کیوں نہیں پڑھ رہا میرا دل کر دے جڑے نوجوان طبقہ زیادہ بیٹھا نا یہ خالی نہ جاوے گھر جا کے جدو لیٹو نا اپنے دل میں چھاتی مار کے بیکھو تے اندر چھوٹا جا مصطفیٰ دے عشق دا دیوہ والدہ ہوئے وہ دیوہ جو بال کے جانا بھائی
شاہ جی اللہ نے عالم ازل دے اندر جدو قلم نو لکھیا نا تقدیرہ فرما لکھ حکم دیتا قلم تقدیرہ لکھن لگے قلم نے عرض کی دیا اللہ کی لکھا اللہ نے رجا فرما لکھا آدم دی امت دا قانون لکھ عرض کی دیا اللہ قانون کی اللہ نے فرما قانون ہے جیڑا نیکیاں کرے گا جنت سے جاوے گا جیڑا گناہ کرے گا تو دخل سے جاوے گا قلم نے لکھی عرض کی دیا اللہ آگے کی لکھا اللہ نے فرما ابراہیم دی امت دا قانون لکھ عرض کی دیا اللہ قانون کی ہے اللہ نے فرما نیک جنت سے جان کے گناہگار تو دخل سے جان کے لکھ کے عرض کی دیا کہ کی لکھا اللہ نے فرما موسیٰ دی امت دا قانون لکھ عرض کی دیا اللہ انہاں دا قانون کی ہے اللہ نے فرما قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے لکھ عرض کی دیا کہ کی لکھا فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی دیا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے ساری امتاں دا قانون لکھے آؤ کہنے ملے آخری امتی باری آئی اللہ فرمایا لکھ محمد امت دا قانون لکھ عرض کی دیا اللہ انہاں دا قانون کی ہے اللہ نے فرمایا انہاں دا قانون بدلنا ہے قلم لکھن لگی نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے اللہ فرمایا کلمہ ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے عرض کی دیا اللہ انہاں دا کی قانون ہے فرمایا لکھ امت گناہگار رب بخشنا امت گناہگار تے رب بخشنا ہارے امت مذنبت و رب غفور امت گناہگار رب بخشنا ہارے انہیں چھوٹن کو تھوڑا سیٹ کری آ رہے ہیں پتہ چلیا گل میرے تو آڑے والوں رہ لیے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر اور بھول گیا کر کے وعدہ نال اپنے محبوب دے عالم لاہوت وعدہ وعدہ پرانا یاد کر اللہ فرماتا بندے توبہ کر فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرماتا میں تیرے گناہوں نے نیکیاں بنا دے مانگا ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مدینہ دی گلی چ جا رہے سامنے تک نوجوان شراب دی بوتل پکڑی تے شراب دے نشے چ دھوتا رہا آج بھی کئی لوگ ایسے نے جنہیں شراب نو فیشن سمجھ کے پیتے ہیں اوکاڑا دے نوجوانوں یاد رکھو میرے نبی نے فرمایا شب برات ہر کوئی بخشیا جاندہ 5 لوگ اس رات بھی نہیں بخشے جاندے انہاں چے ایک والدین دا بے ادب تے ایک گستاخ تے ایک شرابی جب تک کی توبہ نہ کرے اس رات وہ بھی نہیں بخشیا جاندہ اور جڑے شراب معاذ اللہ پیندے نا انہاں واسطے میں ایک پیغام عرض کر دے ماں اے ام الخبائث سے اے گناہاں دی ماں ہے میں کتاب اج پڑھیا کہ شراب اس ویلے تک شراب نہیں بندی جب تک وچ شیطان پیشاب نہ کرے شراب ادو شراب بندی جدو وچ شیطان پیشاب کر دے اور نوجوان شراب دی بوتل ہاتھ چتے پیتا لگا رہا تے نشے دی حالت حضرت عمر فاروق دے چہرے تو دی نگاہ پہ گئی انہوں خیال آیا جی حضرت عمر فاروق نے شراب دے نشے چ میں ویکھ لیا تے بوتل ویکھ لئی تے عمر فاروق نے تے گردن کٹ دینی ہے انہیں تے کدے اپنے بیگانے دا فرق ہی نہیں کیتا
انہیں دائیں بائیں دیکھا کوئی گلی ملے تو دوڑ جاواں تو انہوں پتہ جدو کوئی رستہ نہ ملے پھر انسان خدا دا رستہ ملدا ہے اور بابا جڑا 90 سال دی عمر ہوگی ساری وجہ زندگی مسیطے نہیں آیا جد نواں تے پتر دھکے مار کے گھروں کٹ دینا پھر بابا مسیطے آ جاندہ ہے تو قدرت فرما دیئے ہون بھی آگئے ہیں ہون بھی قبول ہے اور نوجوان نے شراب دی بوتل پکڑی دائیں بائیں دیکھا کوئی گلی نہ ملی تو او دی اکھا چتھرو آگئے رو کے انہیں آسمان وال ویکھیا نالے روندہ نالے رو کے عرض کردہ کدے عجب بچاویں تے مان جاواں عرض کردہ یا اللہ کنڈے والے بوٹے نو کنڈے ہی لگ دینے پھلاں والے درختہ نو پھل لگ دینے عرض کی دیا اللہ کنڈے بیج بیٹھا عرض کی دیا اللہ گناہ دے کنڈے بیج بیٹھا عرض کی دیا اللہ میں گناہ کرنے نہیں چھڑ داؤ تو کیوں رحمتہ کرنیاں پہ چھڑنا عرض کر دیا اللہ پکی توبہ کرنا آج قدم نے عمر کھلوں بچا لے نالے روندہ نالے آسمان والوے خدائے تے کہندہ فضل تیرے دی آس کریماں تے اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو حضرت عمر فاروق نیڑے آگے انہیں شراب دی بوتل تے اس طرح کر کے چادر لپیٹ لے حضرت عمر فاروق قریب آئے تھے پاپ نو پتہ سی یہ شراب پیتا ہے قریب آگے فرما دینے کتھوں آئے ہیں ایسی حیبت ہوتے دل تے چھاگی کیا لگا حضور میں او دودھ لے کے پہ آؤں دا سا کی لے کے دودھ لے کے آپ نے فرمایا دودھ کی تھے کیا لگا بوتل لے فرما بوتل تے کپڑا کیوں لپیٹی ہے کیا لگا حضور دودھ گرم بڑا سی نا تے بوتل پکڑی نہیں سی جا رہی آپ نے فرمایا بوتل تو کپڑا ہٹا اور نالے کپڑا ہٹاوے تے نالے روے تے نالے رو کے آسمان والوے کے کہنے لگا کدے آج بچاویں نا میری ملت دے نوجوانوں جدوں نے بوتل کھولی نا تے حضرت عمر فاروق نے بوتل تو چادر ہٹا کے بیکھیا تے بوتل وچ گرم گرم دودھ ایک واری بوتل وال تے ایک واری دے وال ویکھ کے فرماون لگے پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے سچی دس کیتا کیا دودھ دی بوتل ویکھ کے دی چیخ نکل گئی رو کے آسمان وال ویکھ کے کہنے لگا کچھ نہیں کیتا ہوتا کر لئی کیتا لگا ہوتا کرنا کیتا میں توبہ کیتی ہے حضرت عمر نے پھڑکن سینے دے نال لایا فرمایا بڑی سچی توبہ کیتی آج تیری توبہ نے دس لکھا ہے کہ سچی توبہ کر لئی ہے کہ جڑا شراب دا دودھ بنا سکتا ہے وہ گناہاں دیاں بھی نیکیاں بنا سکتا توبہ کر لیا جے پھر ویکھا جے قیامت نو جننے گناہ لے کے جاؤ گے اڈے بڑے نیکیاں دے پہاڑ بڑے ہوں نوکرانی بادشاہ دا بستر بے بچھاوے تے عصر دی نماز دا ویلا بادشاہ کون ہے حضرت ابراہیم بن آدم ملک بلخ دا تاجدار نوکرانی سارے دھن دی تھکی ماندی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا نا تے ایڈا نرم تے گداز تے محملی بستر تے نوکرانی نو خیال آیا ایڈے نرم بستر تے سو کے پتہ نہیں بادشاہ نو نیند کیویں دی آندی ہوئے گی تے ہوئے نا تے کوئی نہیں ویکھ رہا تے دو گھڑیاں آرام کر کے نہ دیکھا نوکرانی بیڈ تے لیٹ گئی تے تھکی ماندی تے ایڈے نرم گداز بستر تے لیٹی تے نوکرانی نو نیند آگے سو گئی نوجوانوں جڑے پہلے نوکرانی لیٹ گئی سو گئی نا تے تھوڑی دیر دے بعد بادشاہ ابراہیم بن آدم آئے بیکھیا میری لونڈی میری نوکرانی میرے بستر تے ستی بادشاہ نے جلاد نے حکم فرمایا کہ انہوں کوڑے مار
جلاد نے جڑے ویلے پہلا کوڑا ماریا نا تے نوکرانی درد دے نہ شدت نہ کراہ کے اٹھی انہوں نیند خمار چ سمجھ نہ آوے کہ مینوں مار کیوں رہے نے چیخاں مار کے روندی تے پہ در پہ کوڑے پہ لگ دے کوڑے کھاندیا کھاندیا نوکرانی جدہ دو طبیعت سنبھل گئی نیند خمار اتریا تے انہوں پتہ لگ گیا کہ میں بادشاہ دے بستر تے لیٹ گئی ساں مینوں اس واسطے مار پہندی ہے تے نوکرانی ہس پئی بادشاہ نو مزید غصہ آیا کہنے لگا نالے مار کھانی ہے نالے ہسنی ہے ہسن دی وجہ کی ہے تے نوکرانی کہنے لی بادشاہ تیرا بستر بڑا ظالم بستر ہے پوچھا کیوں کہنے لگی رونی سا مار پہ پہندی ہے پر ہسی اس واسطے ہیں کہ 2 گھڑیاں ستیاں تے اینی مار پہ ہے تیرا کی بنے گا تو ساری زندگی اس بستر تے سون کے گزاری ہے نوکرانی جملہ بولیا تے بادشاہ تے دل تے چوٹ لگ دے ابراہیم بن ادم رات نو بیڈ تے لیٹے نا تے جو نیند نہ آوے تے نوکرانی دی گل یاد آوے ادھی راتوں رات ڈھلی نہ تے اچانک آپ رو کسی دے چھت تے دوڑن دی آواز آئی خیال آیا کہ دی جرت کے بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے تے بادشاہ دے آرام چ خلل ڈالے اپنی کھڑکی کھول کے رہتے گردن باہر نکال کے تے چھت وال وے کے فرماندے نے کون ہے اوپر تو ایک عجیب مخلوق نے زمین وال ویکھیا تے آکھیا ابراہیم بن ادم سو جا ساڈا اونٹ گواچ گیا تے او پہ ڈھونڈنے آ ابراہیم بن ادم بول کے فرمان لگے اے بادشاہ نو انج دیاں گلاں پہ سنا دیو کدے اونٹ گواچے چھتاں تے بھی لبے نے اس مخلوق نے پکار کے آکھیا بادشاہ یہ زمین تے گواچے اونٹ محلہ دیاں چھتاں تے نہیں نہ لب دے ایڈے نرم بستریاں تے سون کے رب بھی نہیں لب دا ایک کو رات جو سینے تے دوسری چوٹ لگ گئی ساری رات ابراہیم بن ادم دی جاگ دے گزر گئی اگلی صبح اپنے تخت تے بیٹھے تے وزا رات عمر رات روح ساسا اور دربار سجیا اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش محل دے اندر آیا تے اس طرح محلے چبے کے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں کو چنگا نہیں لگا ابراہیم بن ادم تڑپ کے کہنے لگے بابا مت ماری گئی میرے باپ دادے نے خربہ روپیہ لگا کے محل بنایا تے تو انہوں مسافر خانہ پہ کہنا ہے بابا بول کے کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں نے دس اس تخت تیرے تو پہلے کون بیٹھا دا سی فرمایا میرا باپ بابا کہنے لگا تیرے باپ تو پہلے فرمایا میرا دادا کہنے لگا دادے تو پہلے اکھے پڑدادا تے بابا بول کے کہنے لگا پڑدادا کی تھے اکھے ٹر گئے اکھے دادا کی تھے اکھے ٹر گئے باپ کی تھے ٹر گئے تے بابا بول کے کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے زکی زور محمد اتھے پکے دے تیسری چوٹ ایک دن تے رات چلا گئی آپ نے اسے ویلے اپنا شاہی لباس اتاریا لباس اتار کے تے فقیرہ والی گدڑی پہن لئی گدڑی پہن کے محل جو باہر آئے تے محل بار مڑ کے ویک کے فرما دینے میں چلے آن جنہیں رکھنا رکھ لگے اپنا محل چھوڑیا بادشاہ چھوڑی تے او دریا دے کنارے جا کے ککھاں دی کلی پا لئی تے بابا جی اللہ اللہ کرن لگ پہ اوہی بادشاہ جڑا ابراہیم بن ادم سی ہن ولایت دا تاجدار تے شہنشاہ حضرت ابراہیم بن ادم بن گئے
آپ دا جڑا وزیر سی انہیں محل بھی رکھ لیا تے بادشاہت بھی رکھ لی، وہ وزیر بادشاہ بن گیا۔ ایک دن وہ وزیر جڑا ہون بادشاہ بن گیا اپنی فوج لے کے دریا دے کنارے تو گزریا تے دیکھا ابراہیم بن ادم اپنی کلی دے باہر بیٹھ کے نا تے سوئی دے نال اپنی گدڑی پہ سیندے نے۔ انہیں دیکھا کہ اے تے میرا بھی بادشاہ ہے۔ سواری تو اتر کے ہاتھ جوڑ کے کہنے لگا ابراہیم بن ادم کتھے شہنشاہیاں تے شہزادگیاں، کتھے محل، کتھے ایڈی نرم تے نازک زندگی، تے کتھے کلی دے بار بے کے تے کپڑے آپ پہ اسینہ تے گدڑی پہ اسینہ ہے۔ ابراہیم بن ادم نے اپنی سوئی نو دریا جو سٹیا تے پکار کے فرمان لگے دریا دی مچھلیوں اجرا میری سوئی واپس کرے آجے۔ مچھلیاں اپنے لبا دے اندر سونے دیاں سوئیاں لے کے باہر آئیاں، رو کے فرمان لگے سونا دے پیچھے بڑا چھڑے آیا ہوں، میرے لوہے دی سوئی واپس کرے آج۔ مچھلیاں دی سردار اپنے لبا دے اندر سونے دی سوئی نہیں بلکہ لوہے دی سوئی لے کے باہر آئی، اپنی سوئی پکڑ کے فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی۔ ہاتھ جوڑ لے کہنے لگا سونے جے سچی پوچھے دے بادشاہی تے آئی چنگی آ۔ گرامی قدر حضرات، میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے دنیا ایک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، ایک جگہ ارشاد فرما دینے او ہو چنگے جنہ چھڑ رکھے اس دوڑوں ہاتھ پلے، اوہی لوگ چنگے جنہیں اس دنیا تو بچ کے اپنے تقوی دے نال کپڑیاں نو بچا کے تے جھاڑی دار رستے چو گزر جاون، اوہی متقی تے پرہیزگار نے۔ شب برات آ رہی، نوجوانوں تساں ایک تے اس رات نو عشاء ویلے وضو کر کے نماز پڑھ کے بس کرو ہر واری تو سی جی کہہ دو ایک تے عشاء دی نماز ویلے وضو کر کے نماز پڑھ کے کوشش کرے ہو جی ساری زندگی دیا راتاں سو کے گزاریاں ایک رات جا کے بھی گزار لے آجائے۔ اس رات اپنے گناہ دی توبہ کرو تے عرض کرے آجے میں ماننا گناہگار ہوں، ماننا گناہگار تے پاپیاں پر تیرے وعدے نے جڑا تیرے بوئے تو چھک جاوے تو او دے وال نہیں بیخدا، محبوب دی رحمت وال بیخ لینا، حضور دا امتی سمجھ کے معافی دے دے۔ اس رات پکی تے پیڑی توبہ کرے آجے، توبہ تن نصوح کرے آجے۔ ان حاج صاحب میں نو ہر سال کے اندر آخر تے دائیہ قلبی والا واقعہ سناؤ تے آج کل دی ضرورت بھی زیادہ ہے۔ میں جڑا صاحب کا جمعہ گزرے پچھلا اس جمعہ المبارک نو میں صرف بیٹی دی شان سارا جمعہ دا خطبہ دیتا کہ میاں والی دا نوجوان جنہیں اپنی 4-5-7 دن دی بیٹی نو 5 گولیاں مار کے اس واسطے بیٹی نو قتل کر دیتا کہ بیٹا کیوں نہیں پیدا ہویا۔ اس واقعے نے دسیا کہ ساڑھے معاشرے چ آج بھی جاہلیت موجود ہے جڑی دور جاہلیت اسلام تو پہلے سی، کہ آج بھی کچھ لوگ ہیں جڑے بیٹی دی قدر نہیں کر رہے، مگر میں سارے دی گل نہیں کردا۔ شاہ جی اسی طبقے دے تھے معاشرے دے اندر او بھی نوجوان ہے نا جڑے رات نو اوور ٹائم لگان دے نے فیکٹری دے اندر تے باپ 80 سال دا وڈیرا بھی ہو کے دہاڑی لگا من جاندہ پوچھے کیوں تو کہندے نے اس واسطے دہاڑی لگا رہے ہیں تے اس واسطے میں اوور ٹائم لگا رہے ہیں میں اپنی بیٹی تے اپنی بہن دے ہاتھ پیلے کرنے نے۔ آج بیٹیاں نال پیار بھی ہو رہے ہیں، ساری تقریر نہ بچیں ڈسٹرب رکھے میں نو کوشش کریا کرو اپنے بچوں نو بھیجو ضرور محفل چ تاکہ آؤں گے تے بھی دین سیکھن گے نا، مگر انہوں نے تھوڑی جی تربیت کر کے بھائی کوشش کریا کرو بڑے بزرگ دوست اگے داڑیاں والے بیٹھیا کرو پیچھے دیگر نوجوان بچوں نے کوشش کریا کرو کسی سائڈ تے جگہ بنا دیا کرو۔ نبی پاک مکہ عمرہ کرنے واسطے آئے، کافر آکھا کہ 3 دن دی اجازت دینے مکہ رہ لو، حضور 3 دن رہ کے جدو باہر نکلن لگے نا مکہ تو ایک چھوٹی جی بچی دوڑ کے نبی پاک نے جپا مار لیا، کہنے لگی یا رسول اللہ میرے مکہ چو کوئی نہیں تو میں مدینہ نال لے جو۔ نبی پاک نے غور نہ دیکھا تے بچی حضرت امامہ
میرے نبی دے چاچا جان حضرت سیدنا امیر حمزہ سرکار سید الشہداء دی بیٹی ہے تے بیٹی رو کے کہنے لگی میرا کملی والے مدینے سارے نے تے میرا مکھے کوئی نہیں تے میں مدینے نال لے جو نبی پاک نے اپنے چاچا دی اس بیٹی نے چھوٹی بچی نو سینے لا کے پیار کر کے حضور نے فرمایا اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھلوگے فرمایا یا رسول اللہ میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی یا رسول اللہ تو ہاڑے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ روٹ کے کھلوگے عرض کر دینے یا رسول اللہ میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی میرے سے بچی نہ دو رشتے نے، ایک تے میرے چاچے دی بیٹی ہے تے دوسری اس بچی دی خالہ میری بیوی ہے، تیسرے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلوگے عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دے میں پالا گا۔ فرمایا کیڑے رشتے نہ؟ عرض کی تھی یا رسول اللہ جدو تسا مدینے مواخات یعنی صحابہ نو بھائی بھائی بنایا تے امیر حمزہ سرکار نو میرا بھائی بنایا سی، یہ میرے بھائی دی بیٹی ہے میری بتیجی لگ دی ہے۔ نبی پاک نے فرمایا جعفر طیار اس بچی نو تسی پالو گے کیونکہ تواڈے دو رشتے نے، ایک تے بتیجی لگ دی ہے، چاچا دی بیٹی بہن بھی لگ دی ہے تے جے ایدی خالہ والے ویکھیے تے ماں دے بعد خالہ دا حق سب تو زیادہ ہوندا ہے۔ حضرت جعفر طیار اس بچی نو لے کے پالیا۔ او کاڑا دے نوجوانوں میں کہنا اے چانا میرا نبی نہیں آیا تے بچی پیدا ہوندی ہے تے کوئی کہندا میں ماراں گا انہوں میں ماراں گا، کوئی کہندا میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔ میرے نبی نے آ کے تیاں دی عزت نہیں رکھ لی۔ آج جڑے بیٹیاں نال پیار کر دے اس صدقہ مصطفیٰ دی زہرہ بیٹی دا۔ حضرت دائیہ قلبی دا واقعہ تسی روز سن دے میں روز بیان کرنا، مگر آج دی اہمیت زیادہ ہو گئی۔ وہ نوجوان جنہیں اپنی بیٹی نو قتل کر دیتا کہ بیٹا کیوں نہیں ہویا؟ حالانکہ قرآن مجید اللہ نے وضاحت دے دیتی، اللہ فرمایا یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ۔ اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ لوگ رب کو پتر مانگ دے، رب نے پتران دا ذکر قرآن چ بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے ہو، سونا جا نوجوان ملا جدا نام داہیہ قلبی۔ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے نے ایڈا سونا سی کہ چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے نے کہ ایڈا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے۔ وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات نو نبی پاک نے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام داہیہ قلبی، عرض کی تھی یا اللہ داہیہ قلبی نو ایمان دی دولت دے، ایک دن دوزخ چنا سڑ جاوے میں نو جنت دا وارث بنا دے ماں۔ رات نو دعا کی تھی، صبح داہیہ قلبی روندے ہی آگے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تھی میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے۔ فرما تو کون ہے؟ عرض کی تھی 700 افراد قبیلے دا سرداراں۔ نبی پاک نے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر گناہ یہ نے کی تھی اللہ نے معاف نہیں کرنا۔ فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا۔ کلمہ پڑھیا داہیہ روئی جا رہے، فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد ہے اللہ نے کیوں نہیں معاف کرنا؟ فرما وہ بھی سنا۔ عرض کی تھی سونیا میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی، اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے۔ میرے نبی زاروں کے تار رو پہ جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ انہوں کا وہ کلمہ مصطفیٰ دا پڑھیا پچھلے سارے گناہ معاف ہو گئے نے، آئندہ نہ کری۔ معافی مل گئی دائیہ پھر رونے، فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی یا سید العالمین عجبی کو گناہ یاد رب نے کیوں نہیں معاف کرنا؟ فرما وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسے دور دراز ملک کئی سال تجارت نہیں جا رہا، بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے بھی۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جب دروازہ کھڑکایا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھول لیا تے بچی میرے بل بیٹھ کے پوچھ لیے تو کون ہے؟
میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوتے ہیں. ہن تو سا گھر جانا نا تے جڑے بیٹیاں والے ویکھو ماما بھی جاگ دیاں ہون گیاں تے بیٹیاں بھی جاگ دیاں ہون گیاں. پتر باہر ہون تے ماما جاگ دیاں نے، باپ باہر ہون تے بیٹیاں جاگ کے انتظار کر دیاں. کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن جھڑک مار دے وے نا تے بٹیرا جب باپ تڑپ جاندے وہ کہندے خبردار میری بیٹی نو کوئی جھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے چھوندا ہے. اس ویلے تیاں دے مان پیوان دی ذات تے بد جاندے. اج بھی عید دے دہاڑے آ جاواں تے انہیں مانیاں ویراں تو کپڑے بھی نہیں مانگ دیاں، اے بڑھے باپ تو مانگ دیاں. کیونکہ دھیاں نو پتا ہوندہ ویر انکار کر لیندے نے، باپ دھیاں نو کدے نہ نہیں کر دے. وہ بیٹی جی نے اپنا باپ جے ویکھیا ہی نہیں، ان اپنے باپ تے خبرے کنہ کو مان ہوئے گا کہ ابو آون گے تے کھلونے لے کے آون گے، انہیں سالان دے بعد انہیں جوڑے لے کے آوے گا، ابو میں نہ پیار کرنگے. انہا پیار اس بچی نو باپ نہ جنہیں باپ ویکھیا ہی نہیں کہ جدو دائی اکل بھی پوچھا نا تو کون ہے؟ تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اپنے باپا دی بیٹی ہوں، میں سے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں، میں اس گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے نے اکھا بچی نے میری لتاں جفا مار لے آؤ. رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں، میں تینوں باجا مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نے دھکا ماریا، اپنی بیوی نے پوچھا کون نے؟ اودی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا تیری بیٹی اپنی ماں دی جانے. عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون کھولا ماریا. دل کی دا بیٹی نو سینے نہ لگا لوا، خیال آیا لوگائیں اکھنا ساڑیاں کپن کرتا رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یا میں نو تیار کر کفن کرے آواؤ. کوئی میں نو بیٹی دا باپ بنایا ہے. عرض کی تھی سونے ہم اپنی بیوی نو یا تیار کر کفن کرے آواؤ. اُنہی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے، تیری ماں مر جائے گی. عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل بھر جا رہے آؤ. وہ بیٹی دا آج میرا منہ چم دی ہے، تینوں پیار کر دی ہے، نہ لے دی ہے بابا کتے ٹر گیا سے نہ تیری راواں ویکھدی رہی آؤ، نہ تینوں باجاں مار دی رہی آؤ. عرض کی تھی سونے میں بچی نل بول دئی نہیں، کہنے لگی بابا آ گیا ہے آجا نال چلنے بابا کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے. عرض کی تھی سونے میں بچی نل بول دئی نہیں. عرض کی تھی کملی والے جنگل آیا کہ بچی نہ پھکے میٹھا تو بھی قبر کھود رہے آؤ. بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے، مینوں پانی پلا دی ہے، نالے کہندی بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے، آجا گھر چلنے. عرض کی تھی سونے میں بچی نل بول دئی نہیں. اولاداں والے اج بھی ادھی رات ویلے باپ گھر آوے پتر سو جاندے اج بھی دھیاں پیوں دیاں راواں خودی گدیاں نے. اج بھی باپ گھر آوے ان سیما والا پتر باپ دے سینے لگدا، اج بھی دھیاں پیوں نوں جفے مار لیندیاں نے. عرض کی تھی والے قبر تیار بچی قریب آئی نانو قبر دے دھکا مارے آؤ. بچی دیاں چیخاں نکل گئی آؤ، میں مٹی پاندا رہا نے نکے نکے ہاتھ جوڑ لے. رو کے کہنے لگی بابا مرینا میں تینوں باجو مار دی رہی ہوں. بابا
بابا مرینا نان کے نہیں جاندی ارد کی سونے میری بندہ رہا او بابا بابا کر دی نہیں کملی والے میری داتا دی نیند مک گئی میرے دن دایا رام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چوڑیاں بابا بابا دیاں بازائیں ہوندیاں ارد کی کملی والے نے نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نہ یہ بھی بیٹیاں مار جاؤ تر جانی بار دس جاؤ میرا قصور کی ہے سونے میں مٹی پاندا رہا بچی جد دفنوں دے قریب آئی انہیں آشمان والے دیکھے کہن لگی نیلی چھت والے انہاں دھیاں نوں پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لانا ہے کہن لگی بے آنے والے ذرا جلدی آ جاؤ دھیاں پر چلیاں عرض کی تھی سونیا بچی دبنے آ گئی میرے آقا نار سرکار کی داڑھی مبارک پرے آ گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکھا دایا چپ کر جاؤ کیوں پیار نبی رسول اللہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر لی ٹھل گئی گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں ایک چ فرمایا دو بہناں دے یعنی جدے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے انہیں جوان کر کے شادی کرے فرمایا قیامت انہیں جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں گی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت تے باپ جنت دا دروازہ بیوی جنت دی ساتھی تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری ٹکٹاں بن گئیاں اللہ دی بارگاہ چ دعا کرنا اللہ میری تواڈی انصاری تے حاجی برادران دی اللہ سارے دی حاضری نو قبول فرمائے انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو اما حلیمہ دے ویڑے دا صدقہ اللہ انجی شاہ تے آباد رکھے انہاں گلیاں تے انہاں بازاراں چ ہمیشہ ملا شریف ہوندا رہے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین بھئی 17 مارچ بروز جمعرات حاجی نذیر احمد سنگو کا 5-5 اوکاڑا دے اندر انشاءاللہ محفل میلاد چورہ شریف دے صاحبزادگان حضرت صاحبزادہ پیر سید محمد عمر شاہ صاحب اور صاحبزادہ پیر سید احمد محمد شاہ صاحب آپ تشریف لے آمن کے تمام احباب اس محفل مبارکہ جو ضرور شرکت فرمائیے گا وآخر دعوانا ان الحمدللہ